اوہ اترکھی مصنفہ، شاعرہ عصمت نذیر صاحبہ، جن کے حوالے سے میں اکثر کہتا ہوں، اس شہر میں، یعنی کہ میری شاگرد تھا، اس لیے کر میں صاحب بھٹی کو پتہ ہے، بات کہنے سے گھبراتے نہیں۔ یہ فن عروض پہ جتنی گرفت رکھتی ہیں، بے شک، بے شک۔ دوسری شاعرہ کو نہیں رکھتی۔ ماشاءاللہ۔ بہت باریک بین ہے۔ ماشاءاللہ۔ تو میں ان سے عرض کرتا ہوں کہ وہ آج کے مشاعرے میں اپنا حصہ ڈالیں۔ جی۔ پیش کرنی آں کہ دل دریا وچ لہر قبیلہ سوچاں دا۔ واہ۔ دل دریا وچ لہر قبیلہ سوچاں دا، شہر ہنر دی بحر قبیلہ سوچاں دا۔ بہت اچھے۔ سانوں تارن والا بیڑی ڈوب گیا۔ سانوں تارن والا بیڑی ڈوب گیا، لے گئی سرکش لہر قبیلہ سوچاں دا۔ واہ، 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 واہ۔ سانوں تارن والا، واہ، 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 واہ۔ سانوں تارن والا بیڑی ڈوب گیا، لے گئی سرکش لہر قبیلہ سوچاں دا۔ واہ۔ تے حسن اساں دے شہر وکاؤ چیز نہیں۔ ہاں۔ حسن اساں دے شہر وکاؤ چیز نہیں، ملیا ایہہ حق مہر قبیلہ سوچاں دا۔ حق مہر قبیلہ۔ بہت اچھا۔ واہ، واہ، واہ۔ حسن اساں دے شہر، واہ۔ حسن اساں دے شہر وکاؤ چیز نہیں، ملیا ایہہ حق مہر قبیلہ سوچاں دا۔ واہ، واہ۔ سفنے سکدے رہندے نیں وچ اکھیاں دے۔ سفنے سکدے رہندے نیں وچ اکھیاں دے، سڑیا شکر دوپہر قبیلہ سوچاں دا۔ واہ، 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 واہ۔ اور آس پرندے دل دے بوہڑ تے بیٹھے سن۔ واہ۔ آہا۔ آس پرندے دل دے بوہڑ تے بیٹھے سن، آسے پاسے نہر قبیلہ سوچاں دا۔ واہ، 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 واہ۔ دشمن کولوں، بہت اچھا۔ دشمن کولوں اساں لکو کے رکھیاں نیں۔ ہاں۔ دشمن کولوں اساں لکو کے رکھیاں نیں، لے جاوے نہ دہر قبیلہ سوچاں دا۔ واہ، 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 واہ۔ تے جیبھ تے کالے ناگاں ہورے ڈنگیا سو۔ واہ، واہ۔ جیبھ تے کالے ناگاں ہورے ڈنگیا سو، اس دی اکھ چ زہر قبیلہ سوچاں دا۔ آہا، واہ، واہ، دوبارہ پڑھو، دوبارہ۔ جیبھ تے کالے ناگاں ہورے ڈنگیا سو، اس دی اکھ وچ زہر قبیلہ سوچاں دا۔ بہت اچھا، واہ، واہ۔ سوچاں ساڈے ساہواں نال نکائیاں سن۔ ہاں، ہاں۔ سوچاں ساڈے ساہواں نال نکائیاں سن۔ سوچاں اندر شہر قبیلہ سوچاں دا۔ واہ، واہ۔ سوچاں اندر، سوچاں ساڈے ساہواں نال نکائیاں سن۔ واہ، واہ۔ سوچاں اندر شہر قبیلہ سوچاں دا۔ واہ۔ تے دل دریا وچ لہر قبیلہ سوچاں دا۔ واہ، واہ۔ ہنر دی بحر قبیلہ سوچاں دا۔ واہ، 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 واہ۔ بہت اچھا۔ اگر اجازت دیو تے اک اردو۔ پنجابی نا پیش کر۔ چلو، پنجابی پیش کر۔ ساری بستی سپاں دی اے۔ ساری بستی سپاں دی اے، سارا عالم سپاں دا۔ رتاں زہر پیالے پیتے، زہری موسم سپاں دا۔ واہ، واہ۔ ساری بستی سپاں دی، سارا عالم سپاں دا، رتاں زہر پیالے پیتے، زہری موسم سپاں دا۔ تے ذہن دے جگ نوں روشن کر کے ڈھونڈن دا ابھیاس کرو۔ ذہن دے جگ نوں روشن کر کے ڈھونڈن دا ابھیاس کرو، کس دی یاری ناگ دھرن نال، کون اے محرم سپاں دا۔ واہ، واہ، واہ۔ تے ہر بستی وچ، ہر بیلے وچ دسدے نیں زہری ناگ بڑے۔ ہر بستی وچ، ہر بیلے وچ دسدے زہری ناگ بڑے، ناگ دھرم نوں پوجن والے بھردے نیں دم سپاں دا۔ واہ۔ بہت اچھے۔ تے آیا جدوں بہار دا موسم، مور وی پیلاں پاؤندے سن۔ آہا۔ آیا جدوں بہار دا موسم، مور وی پیلاں پاؤندے سن۔ اک دوجے نال نتھی ہویا شوق شرارم سپاں دا۔ آہا، واہ، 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 بہت اچھا۔ آیا جدوں بہار دا موسم، مور وی پیلاں پاؤندے سن۔ واہ، واہ، واہ۔ اک دوجے نال نتھی ہویا شوق شرارم سپاں دا۔ شرارم۔ جنگل جنگل، نگری نگری، جوگی جگ دی سیر کرے۔ آہا۔ جنگل جنگل، نگری نگری، جوگی جگ دی سیر کرے، وچ پٹراری پا لیندا اے جوڑا برہم سپاں دا۔ واہ، واہ، واہ۔ جنگل جنگل، نگری نگری، جوگی جگ دی سیر کرے، وچ پٹراری پا لیندا اے جوڑا برہم سپاں دا۔ 100 سالاں وچ اک واری تے سپ وی بندہ بن جاندا اے۔ ہاں ہاں۔ 100 سالاں وچ اک واری تے سپ وی بندہ بن جاندا اے۔ جیکر بندہ غور کرے تے بندہ گوتم سپاں دا۔ واہ، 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 واہ۔ 100 سالاں وچ اک واری تے سپ وی بندہ بن جاندا اے۔ واہ، واہ۔ جیکر بندہ غور کرے تے بندہ گوتم سپاں دا۔ تے گل دا ہار بنا کے آخر سپاں ہتھوں مر گیا سی۔ ہاں ہاں۔ گل دا ہار بنا کے آخر سپاں ہتھوں مر گیا سی۔ بڑا سیانا سینڈو سی، پر سی ملازم سپاں دا۔ واہ۔ رب نے عصمت دنیا اندر ایسے رنگ وکھائے نیں۔ واہ۔ رب نے عصمت دنیا اندر ایسے رنگ وکھائے نیں، پنج ست پھن کھلارے ہون، بندا پرچم سپاں دا۔ پرچم۔ واہ، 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 واہ۔ بہت اچھے۔ ماشاءاللہ جی۔ بہت اچھا۔ یہ تھی جی ہماری ماشاءاللہ سے عصمت نذیر صاحبہ اور اپنے کلام کو پیش کر رہی تھی۔ بہت خوبصورت اور عمدہ کلام انہوں نے پیش کیا۔